الحمد لله وكفى والصلاة والسلام الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وقال الله تبارك وتعالى في مقام آخر أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى وقال النبي صلى الله عليه وسلم من أطاعني فقد أحبني ومن أحبني فقد دخل معي الجنة ومن عصاني فقد أبغضني ومن أبغضني فقد دخل في النار أو كما قال النبي صلى الله عليه وسلم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو سب حضرات. درود شریف تو کو آندہ نہیں یا پڑھ دینی بے؟
نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر میں باوجود ان کے مسلمان ہو نہیں سکتا۔ نہ جب تک کٹ مروں میں خواجہ مدنی کی عزت پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ اور میرے آقا تیری سیرت، تیری صورت زمانے میں نرالی ہے، تیری ہر ایک ادا پیاری دلیل بے مثالی ہے۔ محمد استمی خواہم خدا را، خدا را است عشق مصطفیٰ را۔ ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو۔ صاحب صدر گرامی قدر، انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم، میرے محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز طلباء کرام، اج دی سالانہ کانفرنس دا عنوان تساں حضرات اشتہارات دے اندر پڑھ چکے ہو کہ سیرت النبی سبق صلی اللہ علیہ وسلم وسیرت الصحابہ سبق رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ میرے نزدیک یہ الفاظ تدوین، لیکن اے عنوان ہے کیوں کہ صحابی اور نبی انہاں نو لفظاں دا ترجمے تے اگر تساں غور کر گنسو تو انشاءاللہ میرا یہ جملہ تو کو سمجھ آوے سی۔ نبی او ہوندے جے کو بڑے دا بھی خدا ہے اور ٹھہیندہ تے سمریندہ بھی خدا ہے۔ دل ٹھرے تو زور نال سبحان اللہ کو چاہ۔ نبی دے بناون والا کون؟ اللہ تے ولا نبی کو ٹھہاون والا
संवारण वाला वो भी कौन है? अल्लाह। ते सहाबी उको आधन जेदा बनावण वाला ता खुदा है, लेकिन उको ठहावण वाला संवारण वाला मोहम्मद मुस्तफा है। नबी दी सीरत अगर एक लफ्ज के अंदर तुसा समझना चाहो कि कायनात के अंदर जो भी अच्छा अमल है, जो भी चंगा अमल है, वो मेरे आका अलैहिस्सलाम दी सीरत तय्यबा है। क्योंकि अल्लाह ने तमाम कायनात दियां भलाइयां, तमाम कायनात दियां अच्छाइयां, तमाम कायनात दियां चंगाइयां, हत्ता के अव्वलीन और आखिरीन दियां अच्छाइयां ओ मेरे आका महबूब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वआलिहि वसल्लम दी जात बाबरकात दे उते खत्म कर छोड़ी के बाद अज खुदा बुजुर्ग तू ही किस्सा मुख्तसर। तो जितना दीन है, तवज्जो यार मैं तो नहीं मंगसा वल बाद इससे जे खबे देख गिना है मुंड में बधेना पिया जरा समझ गिनो। ये जितना भी दीन है इस्लाम है ना सारा, ये मेरे आका दी सीरत है, मेरे महबूब दी क्या है? सीरत तय्यबा है। ते दीन के को अहदन, दीन के को अहदन अगर मुख्तसर जाए लफ्ज़ों के अंदर समझना चाहो, दीन उको अहदन कि हरो कम जेदे अंदर हुक्म अल्लाह दा होवे, तरीका मुहम्मदुर रसूलुल्लाह दा होवे, अमल सहाबा और अहल बैत दा होवे, उको दीन अहदन। वला दोहरावा चा दीन के को अहदन, दीन के को अहदन के हुक्म केदा होवे अल्लाह दा, तरीका केदा होवे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा, ते अमल केदा होवे सहाबा और अहल बैत दा। ये क्या बनवे दे दीन। सौखी जी गल है, कोई इख्तलाफ नहीं, कोई झगड़ा नहीं, कोई फसाद नहीं। जय कम अल्लाह दा तरीका नहीं वो दीन नहीं, जय कम अल्लाह दा हुक्म नहीं वो दीन नहीं, जय कम हुजूर पुर नूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तरीका नहीं वो दीन नहीं, जय कम सहाबा और अहल बैत दा अमल नहीं वो दीन नहीं है। इहदे च कोई झगड़ा है, कोई फसाद, कोई लड़ाई, कोई तफरकाबाजी, कोई देवबंदी बरेलवी अहल हदीस शिया मसला नहीं। जेड़ा बंदा भी आवे भाई अल्लाह दा पसंदीदा दीन दीन इस्लाम है, और ये इस्लाम को अल्लाह ने उम्मत मुहम्मदिया दे उत्ते कामिल कर दीते, मुकम्मल कर दीते कि अल यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। तो वक्त में पहले लफ्ज से वल्ला हूं कि जो मेरे आका दी सीरत तय्यबा है, यानी ये दीन, उस दीन दे उते अमल पैरा सहाबा है, तो वो ही सहाबा दी सीरत है। मेरे आका इमामुल अंबिया सरताजुल अंबिया फख्रे कायनात ताजदार मदीना
صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت فاران دی چوٹی لے اتے آکے میرے محبوب نے اعلان نبوت فرمایا، آپ نے برادری کو جمع کیتا، قریشیوں کو جمع کیتا، اپنے قبیلے کو جمع فرما کے میرے محبوب نے انہاں نال جڑی گل کیتی ہے۔ میرے دوستوں علماء کو سن دے رہے میں میرے محبوب نے فرمایا، اے لوگو میں تمہارے اندر 40 سال گزارے، 40 سال میں تمہارے اندر رہا، میری زندگی تمہارے سامنے کھلی کتاب ہے، میں گزرا اے نسو کہ حل وجدتمونی صادقا او کاذبا۔ میرے انہاں 40 سالاں دا ہر لمحہ تساں ڈٹھے، میریاں صبحوں ڈٹھیاں، شاماں ڈٹھیاں، راتاں ڈٹھیاں، بچپنا ڈٹھے، لڑکپن ڈٹھے، جوانی ڈٹھیے، شباب ڈٹھے، ہن 40 سال گزر گئے، میں کو صرف یہ نہ سوچا کہ حل وجدتمونی صادقا او کاذبا، کیا تساں میں کو قول و عمل دے اندر، فعل دے اندر، معاملات دے اندر، لین دین دے اندر، معاشرت دے اندر، رہن سہن دے اندر، کیا تساں میں کو سچا پاتے یا نعوذ باللہ جھوٹا پاتے؟ سہی نے اپنے آپ کو بطور سیمپل پیش کیتا، بطور نمونہ پیش کیتا، ٹھیک ہے نا؟ تو اللہ نے بھی قرآن کی جو آکھے کہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، کہ میرے محبوب دی زندگی تمہارے واسطے کیا ہے؟ یار بولو نا، کیا ہے؟ نمونہ۔ میرے محبوب نے فرمایا، حل وجدتمونی صادقا او کاذبا۔ جب میرے آقا نے یہ سوال انہاں تے رکھیا، ابو جہل اپنے تمتراق دے نال، پوری کمپنی دے نال اس مقام تے موجود ہے، او سجے کھبے قوم تو دیکھن لگا، وڈیریاں تو دیکھن لگا، سرداراں تو دیکھن لگا کہ سارے جواب لے سو، ایک تھی کہ جواب لے سو، یا میں کلیا تمہاری طرفوں وکیل بن کے جواب لے گا۔ پوری قوم آکھن لگی، ابو جہل تو ساڈا سردار ہے، تو ساڈا وڈیر ہے، تو جناب قوم دا چیف ہے، تیرے سر دے اتے پگے، تو ساری دی طرفوں جو جواب لے سے وہ سب کا جواب سی۔ تے ابو جہل میرے آقا کو آکھن لگا، میرے محبوب کو آکھن لگا، سنو جربنا کا مرارا، اے محمد کریم اساں تو کو بارہا آزمایا، بارہا تولا تجربہ کیتا، ما وجدنا کا الا صدقا، اساں بارہا تجربے دے بعد اس نتیجے تے پہنچے آئے کہ تہاڈے اندر اور کچھ بھی نہیں پاتا۔ عربی دا جملہ ہے، اور کچھ نہیں پاتا الا صدقا، مگر پاتے تا سچ پاتے، تو کو سچا بھی پاتے تے سچا بھی پاتے۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ اے دشمن دا جواب، ما وجدنا کا الا صدقا،
نہیں پاتا تو کو مگر سچا بھی پاتے سچا بھی پاتے کھرا بھی پاتے اے میرے محمد کریم اساں رات دیاں اندھیریاں دے اندر بھی لک لک کے چھپ چھپ کے بھی تو ڈٹھے سے اسا دن دے اجالیاں دے اندر بھی تو ڈٹھے سے توڑیاں صبح ڈٹھیاں سے رات ڈٹھیاں سے شام ڈٹھیاں سے لیکن تہاڈے معاملات تہاڈی معاشرت تہاڈے لین دین تہاڈے فیصلے تہاڈا لوگاں دے نال میل جول کس مقام تے بھی اساں اے نہیں پتا کہ تسا کدیں نعوذ باللہ جھوٹ بولیا ہوئے بلکہ میں اگر اے آکھاں کہ ساری دنیا سچ کو تلاش کریں دیئے ساری دنیا سچ کو لبھیں دیئے ساری دنیا سچیاں کو تلاش کریں دیئے اور اے محمد کریم سچ اگھا ود کے تے تہاڈے قدمہ کو تلاش کریں دے اے دشمن دی گواہی کہیں دی گواہی حضور واسطے کہیں دے واسطے حضور واسطے کہ نبوت دی سیرت دے اندر سب تو پہلی بات سچائی سچائی آؤ نبی دے صحابہ کو لکھو نبی دے غلامہ کو لکھو میرے دوستوں میرے بزرگوں صحیح حدیث کی کتابیں بہت بڑی کتاب علامہ طبری نے لکھی ہے اس کتاب دے اندر ایک عجیب و غریب ہوا کیا میں مطالعہ کی تھے میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر چند لوگ آئے آکے میرے حضور دی خدمت دے اندر ایک صحابی دی شکایت کریں آدم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو فلاں صحابی نے سارا اٹھ چوری کی تھے کیا چوری کی تھی اٹھ چوری کی تھی میرے آقا پہلے تھے حیران ہوئے کہ میرا صحابی ہوئے تے چوری کرے ہو سکتا بولو نہیں ہے آقا چوری کی تھی گواہ موجود ہیں شاہد موجود ہیں اچھا ہاں آقا وہ چوری شدہ اٹھ بھی سارے کول موجود ہے گھناؤ گواہ آ گئے اٹھ بھی آ گئے میرے آقا علیہ السلام نے اس صحابی کو سجے اپنے غلام کو سجے اے میرا پیارا صحابی جی یا رسول اللہ تیرے تے الزام ہے انہاں لوگوں کا کہ تائم انہاں دا اٹھ چوری کیتے اس صحابی عرض کریں دے نہیں یا رسول اللہ اسلام تو پہلے تھے کئی غلطیاں کئی جرم کئی گناہ سرزد ہوتے ہیں لیکن جنرلا توڑی ہاتھ لیتے توڑی بیعت کیتی ہیں توڑی غلامی دی اندر آئے ہیں آقا یہ تو ہو ہی نہیں سکتا میرے محبوب نے فرمایا اے میرا پیارا اے تیرے خلاف گواہ بھی گھننا ہے اور سرقہ شدہ چوری شدہ اٹھ بھی گھننا ہے گواہ سامنے آ گئے انہوں نے شہادت دیتی ہے گواہی دیتی ہے کہ جناب حضور دے توڑے کی صحابی نے چوری کی تھی ہے گال سن لے بے ٹھیک ہے نا گواہ سچے بھی ہوندن تے گواہ کوڑے بھی ہیں ہوندن نبیاں دے اتے بھی الزام لگے نہیں لگے ہیں جناب سیدنا یوسف علیہ السلام قرآن دا واقعہ ہے اللہ دے نبی اللہ دے پیغمبر تہمت نہیں کھڑی ہے زلیخا الزام نہیں کھڑی ہے
اور وقت بادشاہ کو دیے کیا خیال ہے تیرا اس بندے دے بارے دے اندر جڑا تیرے اہل دے بارے غلط سوچیں گے، آل خانہ دے بارے دے اندر غلط سوچیں گے؟ بادشاہ جٹھے اللہ دے نبی نے پریشانی عالم دے اندر آسمان اول نگاہ فرمائی، فرمایا میرا پیغمبر پریشان نہ ہو، وہ سامنے بچہ پگھوڑے دے اندر انہاں کو آکھو انہیں کولو پوچھ گنو، میرے کو نہ پوچھو، قرآن بیان کریں گے۔ فرمایا وَشَهِدَ شَاهِدٌ وَشَهِدَ شَاهِدٌ مِّن أَهْلِهَا إِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن قُبُلٍ فَصَدَقَتْ وَهُوَ مِنَ الْكَاذِبِينَ وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ۔ میرے کول نہ پوچھو، لاکھے والوں توجہ کرے سو، میرے کول نہ پوچھو، بچے کول پوچھو۔ بچہ پگھوڑے دے اندر عجیب گواہی دیندہ پے، انہاں جھوٹا الزام لے پیغمبر تے بچہ گواہی دینا پے، اور عجیب گواہی ہے بچہ دے میاں ایویں کرو چولے کو دیکھو، کیا کو دیکھو؟ چولے کو دیکھو، یہ قمیص جڑا ہے نا، یہ کو دیکھو، اگر تے پھٹیا ہوئے اگو۔ حضرت یوسف علیہ السلام زلیخا گھن گئی نا، لمبا واقع ہے، تو سب دروازے بند ہیں، اللہ دے نبی رب دے کول پناہ مانگ کے تے اٹھو جو دوڑے، تھوڑ زلیخا نے کیا کیتے پچھوں، کیا کیتے؟ چولے کو ہاتھ پاتے، چولے کو ہاتھ پاتے، نبی دا چولا، عام چولا نہیں، نبوت دا چولا۔ او دوستو اللہ دی قسم، میرا نبی پاک، ہر نبی پاک تے جڑا کپڑا بھی نبی دے وجود نہ لگے، او کپڑا بھی پاک، لیکن اے جڑی ہاتھ لاونا لیے جائنے ہاتھ لائے زلیخا غلط طریقے دے نال، اور اس وقت وہ دی نیت، اس دے اندر فسادی نیت نال جرلے نبی دے چولے کوئی ہاتھ لائے نا، اللہ نے فرمایا او چولے آ، او کرتے آ، او قمیص آ، میرا نبی پاک ہے۔ لیکن جب ایک پلید ہاتھ لگے، فرمایا این چولے کو ہن میں اپنے نبی دے وجود تے برداشت ہی نہیں کرے گا۔ او چولے دا حصہ پھٹ کے قدہ، قرآن دے الفاظ قدہ، او چولا جلے پھٹے، او پھٹیا ہویا چولا، او حصہ اللہ نے اس زلیخہ دے ہاتھ دے اندر رکھا، فرمایا میرے نبی دے وجود دے ہوتے میں کو برداشت نہیں کرے دا۔ میرے دوستو، میرے بزرگو، وہ بچے نے آکھیا گواہی دیتی، دیکھو اگر چولا ہے اگو پھٹیا ہویا تے نعوذ باللہ شاید اے یوسف غلط ہومن تے اے سچی ہوئے، تے اگر چولا ہے پچھو پھٹیا ہویا، قرآن دے فلما رعا قمیصہ قد من دبر، جنہیں ڈٹھے نے وہ چولہے دا ٹکڑا پچھو ہوتا ہائی بھی کوئی نہ، وہ پٹ کے وہ زلیخہ دے ہاتھا دے اندر چلا گیا، تو گواہی سچی بھی ہو دیئے تے گواہی جھوٹی بھی ہو دیئے۔ انہاں لوگاں نے اس صحابی دے خلاف جھوٹی گواہی دیتی کہ جناب واقعی صحابی نے اٹھ چوری کی تھے، اور اٹھ بھی سارے کول موجود ہے۔ میرے آقا نے جب شہادتاں دا کورم پورا کیتا، مال مسروقہ بھی آ گئے، تو
شریعت ظاہر تے فیصلہ کرے دیے، باطن دا معاملہ کیندے سپرد ہے؟ اللہ دے۔ کیندے سپرد ہے؟ اللہ نے، میرے آقا نے تے این ظاہر کو ڈٹھے تے اللہ باطن کو دیکھن والا ہے۔ اللہ کس کو دیکھن والا ہے؟ باطن کو دیکھن والا۔ اللہ بلے دے مہینہ دے، صحابہ دے دلوں دا امتحان کیتے، اولئک الذین امتحن اللہ قلوبہم، الفاظ قرآن دے کہ امتحن اللہ قلوبہم، میں تے انہاں دے دلوں دا امتحان دیتے، دلوں کو کھول کے دیتے۔ کیوں؟ کہ انہاں دلوں کو سیکل کیتا ہوئی، صفائیاں ایدیاں کیتیاں ہن میرے آقا محمد الرسول اللہ۔ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ۔ مولانا صاحب سے بیٹھے ہوئے اگوئی ہوئے موبائل نال کھیل دے بیٹھے ہوئے، میں ہواج وٹے مرے نہ بیٹھا، میں انہاں سوراں والا خطیب نہیں کہ میں ایویں چاہ کے راگڑی کان دے اتے رکھاں، میں تو کوئی گال تو سمجھاونا چاہنا کہ سیرت النبی کیا ہے تے سیرت الصحابہ کیا ہے۔ میں انہاں لفظاں تو دائیں بائیں نہیں ہویا اور انشاءاللہ نہ ہو سا۔ میرے دوستو، میرے بزرگو، اللہ پاک فرمائیں امتحن اللہ قلوبہم للتقوی، میں انہاں صحابہ دے قلوب کو چیک کیتا، انہاں دے دلوں کو چیک کیتا، اس واسطے تے قرآن دے اندر رکھے، قرآن دے اندر رکھے کہ آمنو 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 کما آمن الناس، ایمان ایمیں گننا ہو جی میں صحابہ ایمان گننائن، جو انہ دا ایمان مثالی ایمان ہے، ایسا ایمان ہو سی تے قبول ہو سی، اگر ایسا ایمان نہ ہو سی تے قبول نہ ہو سی۔ اللہ ایک ایسے لوگ ہیں ایتے جناب ایتے الزام لگ دے کھڑن کہ چٹ چوری کیتی ہیں، گواہ جڑیں وہ بھی گواہی دیتی کھڑن۔ میرے آقا نے ظاہر تے فیصلہ فرمے دے ہوئے، ظاہر تے فیصلہ کرے دے ہوئے، حکم ارشاد فرمایا جلاد کو سلو، جلاد آ گئے، میاں میاں فیصلہ قرآن دا السارق والسارقت فقطعوا ایدیہما، چوری کرن والا مرد، چوری کرن والی عورت ہاتھ کٹ دیو، ہاتھ کٹ دیو۔ اے ریاست مدینہ ہے ہاتھ کٹنا۔ میرے آقا نے جو ہی فیصلہ صادر فرمائے، جو ہی آپ صلی اللہ علیہ وسلم دا فیصلہ ہوئے، میرے آقا اس صحابی کو سامنے کھڑا دے پائنا، دے پائنا۔ حدیث پاک دے اندر آدھے اس صحابی دے ہوٹ ہل دے پائن، ہوٹ کھل دے پائن، ہوٹ ہل دے پائن تے جناب انہوں جلاد نے تیاری کی تھی ہے کہ میں اس صحابی دے ہاتھ کٹا، انہوں مجمع کو چرے دا پھڑے دا ہویا، مجمع کو کٹے دا ہویا، او اٹھ جدے بارے آدھے پائن کہ اے مال مسروق آئے، اے چوری شدہ اٹھے۔ حدیث پاک دے اندر آدھے وہ اٹھ مجمع کو چرے دا ہویا اور ایوے زور زور نال آوازہ کٹھے دا ہویا۔ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے قدمہ مبارک دے اتے آکے سر رکھ دیتے۔ میرے دوستو لکھے والے ہو، میرے آقا نے دے بیٹھن، مجمع صحابہ دا او بھی دے بیٹھن، اٹھ دے اکھاوی چو اتھرو جاریت، ہنچو جاریت، سید قدمہ دے اتے اپنا سر رکھی پہ اور زبان حال نال کچھ بلے دا پہ، کچھ بلے دا پہ۔ میرے آقا سمجھ دین سینے صحابہ کو آکے اس جلاد کو روکو، جلاد کو روکے نے، جلاد روک گئے اور اٹھ برابر بلیدہ رہے حتیٰ کہ انہیں چپ کی تھی تو میرے آقا نے
یہ جڑے دوست چھوٹے بانسا کو بیٹھے نہ ایک ایک بندہ بانس کو پکڑ گنے درود شریف پڑھو بھائی بجائے بولن دے میں عرض کر رہا ہوں کہ جب میرے آقا علیہ السلام نے میرے محبوب نے فیصلہ فرمایا اور جلاد کو حکم دیتا کہ اس صحابی دے ہاتھ کٹو، اے فیصلہ میرے آقا دی زبان چوں نکلے تے میرے آقا اپنے اس صحابی کو دے پائیں مجھے ہوٹ چل دے پائیں تے سیدہ حکم ہو گیا جلاد اگھاں بدے تو او اٹھ او جانور دوڑ دا ہویا مجمع کو چرندہ ہویا آکے میرے آقا دے قدمہ دے ہوتے پیر قدمہ دے ہوتے سر رکھے تے اکھائی چوہنجو جاری ہیں رودا بھی پہ تے زبان حال نال میرے آقا دی خدمت کچھ عرض کریں نہ پہ صحابہ نے پوچھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اٹھ کیا دے صحیح نے فرمایا اے اٹھ گواہی دے دا پہ آدھے میرے آقا میں کو تو نے اس صحابی نے چوری نہیں کیتا اس صحابی نے چوری نہیں کیتا ول کہیں چوری کیتے اس اٹھ نے اپنی زبان حال نال شہادت دیتی آقا بے کو چوری تا کیتا ہے لیکن فلاں لوگا نے کیتا فلاں بندیاں نے میں کو چوری کیتے تو نے اس صحابی نے میں کو چوری نہیں کیتا اگلی گل بھی تو کو نصیب بنا کہ میرے آقا علیہ السلام نے میرے محبوب نے اس اپنے صحابی تو ڈٹھے فرمانے میاں میں تیرے خلاف فیصلہ صادر کیتا ہم لیکن میں ڈٹھا ہے کہ تو انگلے ہونٹ ہلے دا کھڑا ہمیں لب چلے دا کھڑا ہمیں کیا دا کھڑا ہمیں اے صحابی عرض کرنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا دل مطمئن ہا میرا دل بالکل مطمئن ہا کیوں آقا میں کم کیتا ہی نہ ہے میں تے اس ویلے تمہاری ذات ببرکات دیتے تحفہ درود شریف پڑھتا آقا فرماتے میں تیرے خلاف فیصلہ لیتی بیٹھا ہوں آقا ٹھیک ہے تُسا جو فرمائے بیٹھے آوے لیکن میرے اللہ کو وہ تے جانن والا ہے علیم و خبیر ہے میں کو یقین ہا کہ میرا اللہ ضرور کوئی ایسے حالات پیدا کرے سی میرا اللہ کوئی توہا کو وحی کرنے سی تو نے دل تے القاء کرنے سی آقا میں قطعی طور تے مطمئن ہو کے تے تمہاری ذات بابرکات تے تحفہ درود پیا پڑھتا تو میرے دوستوں میرے بزرگوں میرے گزارش کرنے کا مقصد کہ پیغمبر علیہ السلام دی سیرت طیبہ میرے محبوب دی سیرت طیبہ دے اندر سب تو پہلی چیز کہ میرے آقا نے فرمایا اے لوگوں
سچ بولو جھوٹ نہ بولو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والےو اللہ کو ڈرائے تے ہمیشہ گال سچی کرائے، سچی گال کرائے، جھوٹیاں دے نیڑے نہ بجائے۔ بے مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، اے ایمان والےو اللہ کو ڈرائے، گال کرائے تے سچی گال کرائے۔ بے مقام تے فرمایا وَاجْتَنِبُوا قَوْلَ الزُّورِ، قول الزور، اے لوگو جھوٹ کو لو بچائے، کوڑ کو لو بچائے، نہ کوڑ بلائے تے نہ کوڑیاں دے نزدیک بجائے۔ یہ میرے محبوب دی سیرت ہے، میرے آقا دی کیا ہے؟ بولو نا، سیرت ہے۔ اسا کتنا عمل کیتے جی؟ بولو تے صحیح۔ اسا تے آکھے بھئی سچ دے نیڑے نہیں ونجنا، مولوی صاحب جے تک کوڑ نہ ماروں کاروبار زندگی نہیں چل رہا۔ ایویں ہے نا، دکاندار کو دیکھو، تاجر کو دیکھو، دیہاتی بھائی کو دیکھو، ناراض سیندے پہ بولو۔ اساد مولانا صاحب جھوٹ دے بغیر معیشت نہیں، جھوٹ دے بغیر کاروبار نہیں۔ میرے دوستوں، میرے بزرگوں، نبوت دی سیرت دے اندر سب تو پہلا کام سچ بولا نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے لوگو، اے میری امت دے لوگو، دو چیزوں دی ضمانت میں محمد کو تو سنے چاہ، جنت دی ضمانت میں محمد تو گنے سے۔ کتنی چیزاں تھی؟ دو چیزاں تھی۔ آقا نے فرمایا ما بین الشفتین، ما بین الشفتین، یہ تواڈے دو ہونٹاں دے درمیان، دو ہونٹاں دے درمیان جڑی چیز ہے، ان دی ضمانت میں محمد کو دیو۔ یہ دو ہونٹاں دے درمیان کیڑی شے ہے؟ کیا ہے؟ زبان۔ میرے آقا زبان دی تہاڈے کول ضمانت منگی ہے کہ تہاڈی زبان جھوٹ نہ بولے، تہاڈی زبان کوڑ نہ بولے، تہاڈی زبان گال بندہ نہ کڈھے، تہاڈی زبان فسق و فجور نہ کرے، تہاڈی زبان کہہ نال اوکھا نہ لاوے، تہاڈی زبان کہیں کو مندہ نہ کڈھے، کہیں کو گال نہ کڈھے، کہیں دے نال غلط نہ لاوے۔ جرلے بولے، مٹھڑا بول بولے، اخلاق دا بول بولے، پیار دا بول بولے، محبت دا بول بولے۔ یہ میرے آقا دی سیرت ہے۔ تو ساکھ سے مول سے بیتا اوکھے، ایویں ہے نا، اوکھے دکاندارہ دے جے تک میں کوڑ نہ مارا میرا سودا نہیں وکدا، ریڑی بانا دے جب تک میں جھوٹ نہ بولا میرا سودا نہیں وکدا، جٹا دے جناب آڑتی کہ جے تک میں اتو چنگی کڑک، اتو اچھی باجری، اتو اچھی مکائی تے تلے سارا گند رکھ کے نوے چاہوں اوے لے تائیں میرا مال، بولو تے صحیح یار، اوے لے تائیں نہیں وکدا۔ ہن اے گال تو کو چنگی نہیں لگ دی، اے واسطہ تو کو نہیں چنگا لگدا، کیونکہ اے تے پرانے بزرگاں دا فاس ہے۔ تو سب آدھو پہ ڈانگ تے ڈانگا ایویں تھی وے نا، شور شرابہ ہوئے تیری میری میری تیری، دو نے چار نے دو نے چار، نہ آپ کو کوئی سمجھ نہ بے کو کوئی سمجھ۔ سیرت دا ایمان نہیں نا، سیرت دے واضح میں سیرت دی میں سب تو پہلی گل دس رہا کہ میرے آقا نے سب تو پہلے ضمانت منگی ہے
کیڑی شے دی؟ زبان. کہ زبان نال جو بول بولو سچا بولو، جو بول بولو اچھا بولو، جو بول بولو پیارا بول بولو. میرے آقا علیہ السلام نے اپنی پوری زندگی دے اندر کوئی جھوٹ کوئی غلط بیانی نہیں کی تھی. اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، اولیاء اللہ، بزرگان دین، انہوں نے یہی وطیرے کو اپنائے، یہی سیرت طیبہ دے عنوان کو اپنائے. اس واسطے آج تک صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دا غلغلہ پوری دنیا دے اتے ہے. اولیاء اللہ، بزرگان دین، انہاں دا احترام لوگاں دے دلاں دے اندر ہے کہ نہیں؟ بولو تے صحیح ہے نا؟ جتنے بھی میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس فرمان دے اتے عمل کرن والے لوگ، میرے دوستوں، میرے بزرگوں، او اولیاء، او صوفیاء، او بزرگان دین، او علماء کرام، خدا دی قسم جب سچ بولے لے جھوٹ دے نزدیک نہیں گئے. اگرچہ انہیں کو کتنا بھی مجبور کیوں کیتا گئے، کتنا بھی انہیں کو اوکھا کیتا گئے، لیکن انہوں نے سچ دے ہوتے آنچ نہیں آمن دیتی. اللہ نے انہوں دا نام پوری دنیا دے ہوتے بلند کیتے. میرے دوستوں، میرے بزرگوں، تو میں واپس اپنی غلطے واللہ میں گزارش کر رہا ہوں، سیرت کے لیے شہدان آئے تمام دین میرے آقا دا اس سیرت ہے کہ دین کے قوادل حکم اللہ دا ہوئے، طریقہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہوئے، عمل صحابہ و اہل بیت دا ہوئے. ایک دین عادل، اگر اللہ دا حکم نہیں وہ دین نہیں، حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا طریقہ نہیں. اگرچہ بظاہر کتنا ہی اچھا کم کیوں نہ ہوئے، بظاہر کتنا ہی چنگا کم کیوں نہ ہوئے، لیکن میرے آقا دے، میرے محبوب دے طریقے دے اندر نہیں ہے تا وہ دین نہیں ہے. دین بیشتر مثال آئیں، معروف مثال حدیث پاک دے اندر آنے. میرے آقا نے خواب لٹ کہ میں عمرے تے جا رہا، میں حرام بد گدے، میں طواف کعبہ کر رہا، میں حجر اسود کو بوسہ دے رہا، میں صفا و مروہ تے دوڑ رہا. صحیح اعلان کیتے، صحابہ دی جماعت نال تیار ہو گئی ہیں. میرے آقا نے تیاری کی تھی، صحابہ بھی نال تیاری کی تھی. چل پہن، حدیبیہ دا مقام ہے، حدیبیہ دا مقام ہے. میرے آقا علیہ السلام کو روک دیتا گئے، مختلف سفیر کافران دے عمل لگ گئے. تے میرے آقا نے حضرت عثمان ذوالنورین کو اپنا سفیر بنا کے بھیجے. ونجو عثمان، مکے والے نال توڑی رشتہ داری ہے، انہاں کو آکھو میں محمد جھگڑے لڑائی واسطے نہیں آیا، میں تے طواف کعبہ واسطے آیا، میں عمرہ ادا کرنے واسطے آیا. دیکھو اجازت لو. جناب سیدنا عثمان ذوالنورین جب پہنچے مکہ مکرمہ دے اندر، ابو سفیان نال ملاقات ہوئے، حضور دا پیغام پہنچائنے. ابو سفیان کھل لگا، اے عثمان، تیری ساری رشتہ داری ہے، قرابت داری ہے، لیکن محمد کریم نال ساری دشمنی ہے، مخالفت ہے. سب کچھ ہو سکتے لیکن اسا محمد کریم کو طواف کرنے دی اجازت نہیں دے دے، حجر اسود تے بوسے دی اجازت نہیں دے دے، صفا مروہ تے دوڑن دی اجازت نہیں دے دے. عثمان تو آ گئے، چلو تو آ گئے، تے کوئی اجازت ہے، جا سامنے کعبہ ہے، رج کے چم گن، رج کے زیارت کر گن، سامنے کعبہ ہے، جا کے حجر اسود دا بوسہ دے گن، ون تیرا دل کرن دے، صفا مروہ دوڑ گن. ابو سفیان نے کیا کی تھی؟ اجازت دیتی ہے، لیکن اگو حضرت عثمان ہن
فرماون لگے وہ ابو سفیان تے کو پتہ نہیں میں تھو مکے دا جم جا صوفی سامان توجہ کرائے سیرت دی گل کرے دا پیا ابو سفیان میں تھو مکے دا جم جا میں تھوں دا رہائشیاں میرا بچپن ہی تھیں گزرے جوانی ہی تھیں گزریے لیکن تے کو پتہ ہے بے جڑی دیوار دا میرے محبوب نے کعبے کو چھوڑے میں چھوڑ دیتے چرلے کعبے کو چھوڑے نے میں کیا کیتے چھوڑ دیتے معلوم ہویا حضرت عثمان آدم کہ میرا کعبہ حضور ہے میرا کعبہ کیا ہے حضور ہے ابو سفیان گل سنے جڑے دیکھدا میرے آقا نے کعبے کو چھوڑے میں جاندا ہم کہ اس کعبے دے اندر ایک نماز دے بدلے لکھ نماز دا ثواب مل دے میں جاندا ہم کہ حجر اسود گناہ کو چوس گن دے میں جاندا صفا مروہ شعائر اللہ ہے نا لیکن جب تک میرے آقا طواف نہ کرے سن میں طواف کر سکتا نہیں جب تک میرے آقا حجر اسود کو بوسہ نہ دے سن میں اس وقت تک بوسہ دے سکتا نہیں جب تک میرے آقا صفا مروہ نہ دوڑ سن میں اس وقت تک دوڑ سکتا نہیں معلوم ہویا کہ جے کم دے اندر میرے آقا دا طریقہ نہ ہوئے او دین نہیں اگرچہ طواف کعبہ بھی ہے اگرچہ حجر اسود دا بوسہ بھی ہے اگرچہ سعی بین صفا والمروہ بھی ہے لیکن او تاں برسی جب میرے آقا میرے محبوب او طواف کرے سن او حجر اسود کو بوسہ دے سن او صفا مروہ تے دوڑ سن میرے دوستوں میرے بزرگوں یہ ہے سیرت صحابہ تھی وہ ہے سیرت نبوت تھی تو جیڑا کم نبی کرے وہ کم صحابہ کریں دن جیڑا کم نبی نہیں کیتا صحابیوں کم بولو نہیں کریں دے صحابہ کریں وہ کم نہیں کریں دے تو سیرت النبی و سیرت الصحابہ میں نسم لفظ دو ہیں لیکن یہ عنوان ہکو ہے یہ عنوان کیا ہے ہکو ہے کہ صحابہ حضور دی سیرت تو سجے کھبے ہومن اے ہو سکتا ہی نہیں ہے یہ خیال استو محال استو جنون یہ خیال کرنا بھی دور دی بات ہے اس دے کہیں پاسے کو نہ گزرا ہے نیڑے کو نہ گزرا ہے نبی دی سیرت وہ ہے جے کو صحابہ نے چل دے پھر دے اٹھ دے بہنے سن دے جاگ دے کھان دے پینے آخری گل کرا کہ میرے آقا نے جو کچھ زبان اقدسی چو کڈھے صحابہ نے عمل کرن دے اندر دیر ہی نہیں لائی سین جو حضرت ابو الدرداء دے نال آندے پائن کوئی مسئلہ پوچھ دے آندے حضرت ابو الدرداء رضی اللہ تعالی سین فرمایا ابو الدرداء تھیں کھاڑ تو میں گھروں تھی کہ واللہ آنا حضرت ابو الدرداء کھڑ گئن سہیں گھر تشریف گھن گئن سہیں کو نیندر آ گئی ہے میرے آقا سم گئن رات 10 بجن 11 بجن 12 بجن 1 بجے 2 بجن 3 بجن میرے آقا اٹھن تہجد واسطے وضو کر دے گھر دے دروازے دے باہوں دیکھن تا ابو الدرداء انہاں قدمہ تے کھڑے تھیا حضرت ابو الدرداء انہاں قدمہ تے کھڑے تھیا میرے آقا نے ڈٹھے فرمانے ابو الدرداء تو تھکیا نہیں ادھے نہیں یا رسول اللہ ابو الدرداء تو ستا نہیں ادھے نہیں یا رسول اللہ ابو الدرداء تو بیٹھا ہی نہیں یا رسول اللہ ابو الدرداء یہ کیا دہدا پیاں حضرت ابو الدرداء دا جواب سنائے عرض کریں دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تا جنت اچ کھڑا میں کتا کھڑا جنت اچ کھڑا کیویں آقا تہاڈے فرمان دے مطابق کھڑا تسا فرمایا ابو الدرداء اتھائیں کھڑی آقا اگر میں ایک قدم بھی سجے کھبے چاہواں ہاں
او میرا قدم میں کو جہنم وچ گھن ونجے ہا تے تواڈے فرمان دے مطابق جڑے قدماں تے کھڑا او جنت وچ کھڑا، وہ کتا کھڑا؟ جنت وچ کھڑا۔ تو میرے دوستوں، میرے بزرگوں، میری یہ چند گزارشات سیرت النبی و سیرت الصحابہ دے متعلق تساں حضرات نے سماعت فرمائن۔ دعا کرو تساں بھی میں بھی اللہ پاک سا کو عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے کو لگ دے اسٹیج سے تشریف گہنن اور نات خان حضرات بھی تشریف گہنن، وہ اپنا پروگرام جی میں کرے سن ایک ادھا منٹ میں تھوڑے کو گھننا چاہنا۔ میرا یہ درویش جی نات خان ہے تو کو صرف 2 مصرے نات دے سنے سی دل کرے تے دی خدمت کرے چاہ، اس سے بعد سٹے سیکٹری جو اعلان کرے سا۔ درود پاک پڑھ گنا محبت نال باواز بلند محمد صلی اللہ علیہ وسلم۔ مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی، صحابہ دے دیوانے زور نہ سبحان اللہ اکسن۔ مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی، مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی، ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے، مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے، مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، ایندے دربار تے فلکی ملک دی رات آندے ہیں، ایندے دربار تے فلکی ملک دی رات آندے ہیں، فقط ویکھن کیتے دربار وچ جلوے مزاراں دے، ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے، مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے، نہ اتنا قرب دا موقع وسی جبریل نو ملیا، نہ اتنا قرب دا موقع وسی جبریل نو ملیا، جویں سائیں نال ڈیرے دعا خدمت گزاراں دے، جویں سائیں نال ڈیرے دعا خدمت گزاراں دے، جدوں قاسم ہوسی کوثر تے محبوب حق تعالی، جدوں قاسم ہوسی کوثر اتے محبوب
حق تعالی ابو بکر عمر دے ہاتھ ابو بکر عمر دے ہاتھ حسن ساغر ونڈاراں دے ابو بکر عمر دے ہاتھ حسن ساغر ونڈاراں دے ایویں سجدہ فلک دے جویں چن نال تاراں دے ماشاءاللہ اب بلا تاخیر آپ کے سامنے دعوت نعت دیتا ہوں مشہور زمانہ ثنا خان مصطفیٰ محترم جناب حافظ ظفر شہزاد